چھوٹا جیہا بیبی۔ روٹی، میں کہیا پہلاں روٹی بنا لواں اور سالن اجے نہیں بنایا۔ فیر اسیں اودھر چلے گئے، کہن لگے تسیں ایدھر آ جاؤ۔ نیا سپارہ لیا، اقرا دا وی نیا سپارہ وا۔ اور پیارے بھین بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بھین بھائی پریشان، اللہ تعالیٰ سب دے پریشانی دور کرے۔ جو بیمار، اللہ تعالیٰ صحت دے، جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دے، آمین۔ تو جی اس نیک دعا نال اپنے ویڈیو دا آغاز کردے ہاں۔ جی ماشاءاللہ ناشتہ کر لیا سی، چائے اور کیک منگوائے سی، ناشتہ کر لیا۔ اور ہن میں کپڑے چینج کر لئے نیں اور چلے، بچیاں نے چینج کر لئے سی اور بھائی دے گھر، بیٹی اوہناں دے گھر۔ اور ماشاءاللہ سوا مہینے دی ہو چلی ہے، گئے نہیں ہے۔ ہن میں کہیا اج جانے آں۔ اور بکرا ساڈا گھر کلا رہندا نہیں، کیونکہ بوہے مار کے، تالے مار کے جانا ہے۔ اور ایہنوں ایہہ ہے وی چلو دروازے تے گھر کسے گھر چھوڑ کے فیر جاواں گے۔ اودھر بولے گا نہیں، کیونکہ اوہنوں پتہ وی چار جی بیٹھے آ میرے لاگے، کلا نہیں گا میں۔ کلا تے اوہنے تے بولنا شروع ہو جانا کہ مینوں تسیں نال لے کے جاؤ۔ اور ہن اسیں جا رہے ہاں اور ندیم نال جائے گا۔ میں کہیا تسیں ویڈیو چ آؤ، بھین بھائی نال گل بات کرو، دعا سلام کرو۔ کہندا نہیں، لوکی گلاں کردے نیں، لوکاں نوں تے عادت آ گلاں کرن دی، لوک نہیں ہٹدے ہوندے۔ تسیں آؤ۔ کہندا نہیں، میرا فیر دل نہیں مندا، ایویں بندہ دل برا ہوندا فیر ایویں گلاں لوکاں دیاں سن کے، کمنٹ ویکھ کے نا، تے ایویں دکھ ہوندا، برداشت نہیں ہوندا۔ چلو جی، میں کہیا تہاڈی مرضی۔ میں تے فیر میں کہیا بنانی ہے، جنی کو میرے کول بندی ہے میں بنا لیندی ہاں، ہور فیر میں کی کر سکدی؟ سگوں میں زبردستی کہہ دیندی کسے ٹائم ایہہ کہ چلو میں لے لیندی ویڈیو چ، زبردستی کہہ دیندی تسیں آؤ، تے فیر بول لیندے نیں تے کہندے تسیں بس اپنی بناؤ، میرے ول کیمرہ نہ ہی لیاؤ۔ فیر وی مزید اوہنوں کہواں گے، کوئی گل نہیں، تسیں آؤ، جدوں ساڈا ایہہ کم ہے، اسیں کم کرنا ہے، تسیں بناؤ ویڈیو۔ آپے گلاں کرن والے کدی نہ کدی ہٹ جان گے۔ ایہہ نہیں وی کردے رہن گے، آپے ہٹ جان گے۔ اوہناں ایہہ وی اسیں ایویں بولدے رہندے آں تے اگلا بندہ بولن دا موقع دو کہ بولی جاوے، تسیں اپنا کم کردے جاؤ۔ تو رکشہ منگوا لیا اور اسیں ہن جی جا رہے ہاں، اوتھے جا کے فیر ویڈیو بناواں گے۔ اسیں آ گئے ایدھروں وی نہر تھانے لین ٹپ کے آؤ تے نزدیک پیندا اے۔ اور اسیں آئے جی اج رکشے تے ندیم نوں لے کے۔ میرے ابو دے نیں بیٹے بنے ہوئے نیں، بھرا بنیا ساڈا بچپن دا ہی۔ اور اوہناں دے گھر ماشاءاللہ وچھلا پیا اے، بچی ہوئی اے۔ اور اوہناں نے فون کیتا سی بھائی نے، کافی دن ہو گئے فون کیتے نوں کہ بیٹی ہوئی اے اور میں نہیں آ سکی۔ اور ندیم پریشان سی، کہندا 2 مہینے ہو گئے نیں، اس توں زیادہ ہی ہو گیا، میں گھر بیٹھا، مینوں وی کسے پاسے لے کے جاؤ، میں وی کوئی باہر دے ویکھاں جا کے ماحول۔ مینوں اندر ہی میں تڑیا پیا، جیوں بیمار ہویا واں۔ اج فیر میں کہیا رکشہ کروایا اور ندیم نوں وی نال اوکھے سوکھے میں لے کے، میں کہیا چلو آؤ ذرا تہانوں پھرا کے باہروں لیائیے اور بھائی دے گھروں ہو کے آئیے اور اوہناں دی چھوٹی بیٹی دیکھ کے آئیے جی۔ آ جاؤ فیر چلیے جی۔ ماشاءاللہ ایہہ چھوٹا جیہا بیبی اور منیب کہندا مما مینوں پھڑاؤ اور چک کے بیٹھا ہے، کہندا مما ہتھ کنے چھوٹے چھوٹے نیں، چھوٹے چھوٹے ہتھ۔ تسیں چھوٹے چھوٹے سی نا، تہاڈے ہتھ وی بہت چھوٹے چھوٹے سی، ایویں کاکے جڈے سی۔ کی ناں رکھیا بھابی دا؟ انایا، انایا نام رکھیا۔ اوہنوں نیند آئی پئی اے۔ ہریالی ہریالی اور بالکل پنڈ گاؤں سارے جھونا لگا ہویا اے۔ ایہہ جی چاول بیجے ہوئے نیں دور دور تک۔ ہاں، چاول۔ ہاں جی۔ ہاں، تو چاول کھاندے نیں جی۔ کہندا، "مما، ہم چاول کھاتے ہیں، یہ کھاتے ہیں۔" ایہہ چاول ہجے لگن گے تے چھوٹے چھوٹے بوٹے نیں، وڈے ہون گے وی چاول لگن گے۔ دور دور تک ماشاءاللہ جی لگے ہوئے آ۔ مجھے ایک یہ چاول لگا ہے۔ ایہہ چاول تھوڑی اے، ایہہ چاول نہیں اے۔ پھول ہے۔ چاول لگن گے کافی، تھوڑے جیہے وڈے وڈے بوٹے ہون گے نا، فیر چاول لگن گے۔ سارے ہریالی ہریالی اور سبزہ ہی سبزہ دور دور تک۔ کنا سکون ماحول آ۔ ایسی جگہ تے ویسے بندے نوں بڑا سکون ہے، کوئی شور شرابہ نہیں۔ ہیں؟ پنچھی اڈ رہے نیں۔ ہاں جی، پنچھی اڈ رہے نیں۔ باقی ہن اسیں گھر جا رہے آں، میں کہیا ہن چلیے گھر، کافی دیر ہو گئی آیاں نوں۔ ہن میں کہیا ایتھوں رکشہ لواں گی، بھائی نوں کہندے رکشہ لیا دیوے اور اوتھوں بہہ کے سدھے گھر، کیونکہ ندیم کافی دناں بعد اج آئے نا باہر، ذرا اوہناں نوں اچھا لگیا اے۔ 2 مہینے توں گھر بیٹھے، کہندا میں بڑا آوارہ، بڑا پریشان۔ ظاہر جیہڑا بندہ پھرن ترن والا ہووے نا، اوہ گھر نہیں بہہ سکدا۔ تے ہن تے ظاہر اے مجبوری اے، بیمار نیں اور گھر بہنا پیا اوہناں نوں۔ اللہ دا شکر آ کہ بہت بہتر نیں پہلے نالوں۔ اور چلو فیر آ جاؤ اقرا، چلیے بنی چلیے۔ اور ماشاءاللہ بیٹی دیکھن آئے سی، بھائی دی دیکھ لئی اے اور بچے خوش ہو گئے نیں۔ چلو آ جاؤ چلیے۔ تے جی ایہہ وا جی بھائی دا گھر، باجی پہلے نال دے گھر بیٹھی سی، اوہ اوہناں دے رشتے داراں دا گھر سی۔ اور ایہہ اوہناں دا گھر، جنہاں دے گھر اسیں آئے سی۔ اوہناں دی چھت تے مستری لگے ہوئے سی، لپائی کرن ڈئے سی، کیونکہ بارشاں پئیاں سی اور چھت توں پانی لیک ہو رہیا سی، اس واسطے نا اوہ لپائی کردے پئے سی، اتے مٹی چڑھا رہے سی مزدور۔ اوہ چھت وغیرہ وی لپائی کرن ڈئے، صحیح نہیں سی، اس واسطے باجی اودھر بیٹھے سی، فیر اسیں اودھر چلے گئے، کہن لگے تسیں ایدھر آ جاؤ، اوہ وی رشتے دار ہی آ اوہناں دے۔ ہن اوہ واپس آ گئے گھر اور اسیں نال ہی آ گئے جی۔ ایہہ دیوار بالکل چھوٹی جیہی اے، ٹٹی ہوئی اٹاں دی۔ بس وچارے اوہ وی غریب ہی نیں، بس اللہ تعالیٰ رحم کرے۔ اور اقرا منیب نے جیویں سنیا نا کہ ماموں گھر بیٹی ہوئی اے، چھوٹی جیہی کاکی آئی اے، اوہ کہن لگے مما جی چلیے۔ میں کہیا تہاڈے پاپا جی جیویں طبیعت صحیح ہوئے گی اور جاواں گے۔ اور ایہہ کہ ہن اللہ دا شکر ٹھیک سی تے اور اج آئے آں۔ آ جاؤ ہن اندر ذرا بیٹھدے آں۔ ایدھر گیس وغیرہ کوئی نہیں اے، چلھا ہی اے، لکڑیاں اور پاتھیاں وغیرہ جلاندے نیں۔ اس ایریے چ گیس ہے ہی نہیں اے بالکل ہی۔ پاتھیاں جلا لئیاں، لکڑیاں جلا لئیاں یا جیویں کوئی پتے وغیرہ ہوئے اوہ جلا لئے۔ ایہہ اپر سیڑھی لگی ہوئی اے۔ دیواراں وی چھوٹیاں چھوٹیاں نیں بالکل نا۔ باہر سارے جھاتی پیندی اے، ساریاں پیلیاں بوٹے وغیرہ نظر آندے نیں۔ بس ایہہ نا کہ ایتھوں دے رہن والے نیں، اوہ باجی ہونی رہ لیندے نیں۔ ساڈے ورگے لوکاں کول نہیں رہیا جاندا۔ اسیں شہر دے رہن والے ہوئے، پنڈ دے رہن والے، اوہ رہ لیندے نیں۔ ساڈے ورگے آ کے ویسے دیکھ کے خوش ہو جاندے نیں کہ ہریالی اے، گاؤں اے۔ نلکا وی نہیں اے ایہناں دا، میں تاں نلکا وی نہیں دیکھیا صحن چ لگا، نہ کوئی موٹر لگی اے۔ مینوں لگدا پانی نا باہروں ہی بھردے نیں۔ ہمسایاں والے پتہ نہیں بھر کے لیاؤندے، کدھروں لیاؤندے۔ میں پچھیا وی نہیں اج، میں کہیا پچھدی آں بھئی تہاڈے میں پانی نہیں دیکھیا بھئی کدھروں بھردے، ڈرمی پئی ہوئی اے، کوئی نلکا نہیں اے، کوئی پانی دا انتظام نہیں اے۔ پچھدی باجی نوں بھئی تسیں کتھوں پانی لیاندے جے؟ آخر ظاہر اے رہندے نیں، گزارا کردے نیں، کتے نہ کتے تے بھردے ہی ہون گے۔ جی گھر آ گئے سی اور بچیاں دے پڑھن the time ہو گیا اے، عربی دا سپارہ پڑھن چلے نیں۔ ہو گئے تیار منیب؟ چلو اقرا وی تیار اے اور ماشاءاللہ ٹائم ہو گیا اے۔ چلو۔ مجھے آج مما نیا سپارہ لیا تو۔ نیا سپارہ لیا، اقرا دا وی نیا سپارہ وا اور منیب دا وی۔ چلو ٹھیک اے۔ روٹی، میں کہیا پہلاں روٹی بنا لواں اور سالن اجے نہیں بنایا۔ اودھر چل گیا ذرا بھائی ول، اور لگدا سبزی والا آ کے چلا گیا سی۔ میں آٹا گنھ لیا، میں کہیا پہلے روٹی بنا کے نا اس توں بعد کجھ پکان دا کردے آں کوئی، یا فیر دال دول بنا لیندے آں، ایہہ کہ جلدی بن جائے گی، کیونکہ سبزی والے نے ہن آنا نہیں اے، اگر لین گئے تے ایتھوں دور جانا پینا اے۔ ماشاءاللہ اوتھے واہوا ٹائم لگ گیا، بیٹھے رہے، گلاں باتاں کردے رہے۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ نے بیٹی دتی، رحمت دتی اے، خوشی وکھائی اے اللہ تعالیٰ نے۔ اور بیٹیاں تے ویسے وی ماں باپ دا بہت سہارا ہوندیاں، بہت ساتھ کردیاں نیں۔ اللہ تعالیٰ نیک کرے نا، نصیب اچھے کرے۔ بسم اللہ کرو، ماشاءاللہ۔ میں کہیا روٹی بنا لئیے۔ کردے آں۔ وہ کپڑے دھوئے ہیں جب ہم مدرسے پڑھنے گئے تھے۔ ہاں جی، تسیں چل گئے مدرسے پڑھن واسطے اور فیر میں دھو لئے جی، کپڑے ہے سی دھون والے۔ میں کہیا نال نال دھو لواں گے، کیونکہ فیر گرمی ہے وا، روزانہ بچے بدلدے نیں، فیر ٹیوشن جانا اور جانا ہوندا وا عربی اور پڑھن جانا ہوندا۔ اور میں کہیا کپڑے سکے نیں، گلے ہی، کوئی ذرا ہوا ہور لگ جاوے۔ ہن دیر تک میں کہیا میں ذرا چار پنج سدھیاں کر لواں۔ ڈھا رہی ہیں منجی۔ ہاں، میں کہیا چار پنج صحیح کر کے اودھروں نا پاوے تے نکل کے تھلے اوہ لکڑ دا ہوندا کٹکا جیہا۔ ایہہ جوڑ تھلے اتوں ہلیا نا، تھلے اوہ پاوا جیہا ہی نکل گیا۔ اس کا پہلے بھی نکلتا تھا۔ ہاں، اوہ فیر کل ٹھوکیا سی نا، اوہ فیر اس توں بعد نہیں نکلیا۔ مینوں لگدا کل کتے لتھ کے ڈگ گیا اور دوبارہ نکلن لگ گیا۔ اوہ دوبارہ نا کل ہور کردے آں۔ اور اسیں ایتھے کردے ویڈیو دا اینڈ، فیر ملاں گے میں اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک دیکھدے نیں، سب السلام علیکم۔ پاکستان زندہ باد، اللہ حافظ۔ اور میں اس واسطے ویڈیو دا اینڈ کردی پئی، کیونکہ ہنیرا ہو رہیا، فیر اذان ہو رہی مغرب دی نماز the time. اس توں بعد سالن بنانا اے، دال منگواؤنی، ہن میں دال بناواں گی، فیر ہنیرا ہو جانا اے۔ اور لیٹ دا وی ٹائم فکس کرتا ایہناں نے، 1 گھنٹہ نا ایس ٹائم مغرب توں بعد لیٹ وی بند کر دینی۔